وبركاته دعا فرماؤ اللہ پاک ساڑھے سارے دی اج دی اس حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور قبول فرما کے ساڑھے سارے دی نجات دا ذریعہ بنائے۔ بڑے ہی اختصار دے نال نبی مکرم جناب محمد نبی پاک علیہ السلام دا نام آئے، درود محبت نال پیار نال بلند آواز نال پڑھیا کرو۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان عظمت اور عفت حوالہ دے نال چند اشعار پیش کر کے جد چاہاں گا۔ شاعر کہندہ ہے میرے آقا دیاں صفیتاں پیا کردہ زمانہ کہو سبحان اللہ۔ سارے تے ادھر اس گوٹھ سے سارے چلے گئے نا، ادھر سامنے آؤ کو پتہ لگے مہمان آئے نے تسی ادھر سامنے آؤ، اللہ تعالیٰ جزائے خیر دے، سامنے آؤ۔ اللہ تہاڈا آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے۔ ذرا محبت نال ایک بار کہو سبحان اللہ۔ جنہوں نبی پاک نال پیار ہے نا، ایک ایمانداری نال سجاد بلند کر کے کہو سبحان اللہ۔ میرے آقا دیاں صفیتاں پیا کردہ زمانہ میرے آقا دیاں صفیتاں پیا کردہ زمانہ میرے آقا دیاں صفیتاں پیا کردہ زمانہ سب سوہنیا تو سونا، سب سوہنیا تو سونا، حسنین دا نانا سب سوہنیا تو سونا، حسنین دا نانا میرے آقا دیاں صفیتاں پیا کردہ زمانہ سب سوہنیا تو سونا۔ رب قسم اٹھائیاں نے وچ قرآن دیا نے، رب قسم اٹھائیاں نے وچ قرآن دیا نے، چہرہ میرے آقا دا نبی پاک علیہ السلام دے چہرہ پرنوار دی گل کرن گاواں آنا مرالی والے دے رہن والے آ جنہوں جنہوں نبی پاک علیہ السلام نال پیارے جملہ میں پڑھاں گا نبی پاک نال محبت دا ثبوت دیا دے۔ چہرہ میرے آقا دا جی چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ سب سوہنیا تو سونا، حسنین دا نانا میرے آقا دیاں صفیتاں۔ اور کس نبی دی شان بیان کرے آ، کس پیغمبر دی عظمت بیان کرے آ، ذرا غور کرنا۔ اور جد رتبے نہ کوئی تولے، جد رتبے نہ کوئی تولے، اوہ دی کڑاری سے کرے جد لباں تیرا بولے، اور جدا جگ دیوانہ اے سارے ماشاءاللہ نبی پاک علیہ السلام دے دیوانے آئیو نا، پروانے آئیو نا، نبی پاک نو منن والے آئیو، اے جدا جگ دیوانہ اے جدا جگ پروانہ زہرا دا باب آئے حسنین دا نانا
زمانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سوہنیاں تو سونا حسنین دا نانا سب سوہنیاں تو سونا اگلا جملہ بڑے پیار والا اگلا جملہ بڑی محبت والا جملہ میں پڑھنا ہے نبی پاک نال محبت دا ثبوت آجے جملہ بڑے پیار والا کیوں آقا میں جانور کا ساری دنیا جان دیئے کیوں آقا میں جانور کا ساری دنیا جان دیئے میرے کملی والے دا توجہ میرے کملی والے دا میرے کملی والے دا اے چنوی دیوانہ میرے کملی والے دا اے چنوی دیوانہ سب سوہنیاں تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں گل مکل کیے آخر تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آنا کون جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ عنہ الزبانہ چل دیا نے جناب ابو بکر دے خلاف الزبانہ بکواس کر دیا نے جناب عمر دے خلاف آنا پتہ لگے اس مسجد دے اندر آن والے نبی پاک علیہ السلام نو منن والے آئے نے صحابہ نو منن والے آئے نے نبی پاک دے یارانال پیار کرن والے آئے نے جملہ میں پڑھنا ہے نبی پاک علیہ السلام دے صحابہ دی محبت اندر سینے دا دور لا کے سبحان اللہ دی صدا بلند کرنی ہے جملہ سنیا دے ابو بکر عمر دی کی شان سناوا تینو ابو بکر عمر دی کی شان سناوا تینو آقا دیاں قدماں وچ مدنی دیاں قدماں وچ سوہنے دیاں قدماں وچ دعا دا ٹھکانہ ہے جنہوں سے آپ نال پیارے بلند وانال کو سبحان اللہ آقا دیاں قدماں وچ مرشد دیاں قدماں وچ دعا دا ٹھکانہ ہے سب سوہنیاں تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سوہنیاں تو سونا